بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، سجنو، مترو، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ لو جی، اج اسی اک خوبصورت شعری نشست دے نال تہاڈی سیوا چ، تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اور اج ایہہ ذرا تھوڑی وکھری ٹائپ دی شعری نشست آ، تھوڑی منفرد شعری نشست آ۔ آ ویکھو، ہانڈی وی بنا رہے نیں ساڈے جناب بینک منیجر، بینک آفیسر، نویں نسل دے بڑے خوبصورت شاعر آ، دھنیا پا رہے نیں۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ کٹا پک رہیا سامعین، کٹا۔ تسی ویکھ رہے ہو جی، ثاقب رضا ساڈا جیہڑا نا، ہن ایہہ بھکھا نہیں مردا ساڈا جی، جیہڑا ایڈا خوبصورت شاعر ہے۔ تے نال نال جتھے سارے ساڈے شاعر دوست بیٹھے نیں، ادھر ساڈے اک پاکستان دے معروف آرٹسٹ جناب غزالی صاحب وی موجود نیں اور اپنی جیہڑی آرٹ ہے، اپنے فن دا وکھالا بڑے خوبصورت انداز نال کر رہے نیں۔ اور اسی اک چھوٹی جیہی اک اک شعر دی سمجھ لو بئی نشست ہے۔ میں دوست احباب نوں پہلا شعر سناؤن توں پہلے نیازی صاحب نوں کہواں گا، ساڈے کول بڑے خوبصورت نعت خواں موجود نیں، کہ نیازی صاحب کوئی اک شعر نعت شریف دا پڑھو۔ تاج لولاک دا پا کے آیا نبی۔ سبحان اللہ۔ تاجاں والے بڑے سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کے بنی کیا کہنے، کیا کہنے۔ جا کے بنیا پروہنا نبی عرش تے، انبیاء سب کھڑے ویکھدے رہ گئے۔ واہ، سبحان اللہ۔ جی، نیازی صاحب، تسی نعت شریف دا شعر سنیا، کمال۔ نیازی صاحب دی آواز ہی بڑی اچھی ہے جی۔ لو جی، دو شعر سنو جناب غزل دے۔ تے ادھروں ذرا ہانڈی نوں جیہڑی بھونی لگ رہی ہے نا، ایہہ وی ویکھو۔ واہ واہ۔ بئی اروار دلاں دے اندر تے اس پار دلاں دے اندر۔ بہت اچھے جی، بہت اچھے۔ خبرے کیس اساری اے دیوار دلاں دے اندر۔ واہ واہ، واہ واہ۔ دنیا توں ہور کی لینی لفظاں دی مزدوری۔ ہاں، ہاں، ہاں۔ اینا تھوڑا وس رہیا دو چار دلاں دے اندر۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے جی، واہ واہ۔ غزالی صاحب دی آرٹ وی پورے جوبن تے۔ واہ واہ، واہ واہ۔ تے ادھروں ہانڈی دے تڑکے وی ماشاءاللہ دھنیا سٹیا جا رہیا جی۔ فاروق صاحب، واہ، واہ، واہ۔ گیت تے صرف اک تسی مکھڑا سنا دیو گنگنا کے جی۔ بسم اللہ۔ غزل دے دو شعر سنا دے۔ جی۔ جی، ارشاد۔ میں آساں دیاں اٹاں چندا رہنا واں۔ آہا۔ میں آساں دیاں اٹاں چندا رہنا۔ چندا رہنا واں۔ واہ واہ۔ سدراں تیکر واٹاں مندا رہنا واں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ جی، تسی بولیاں دو سناؤ، بسم اللہ جی۔ بہت اچھے جی، بہت اچھے۔ دو بولیاں جی۔ جی۔ اوہنے ہتھ گندلاں نوں کی لایا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ہتھ گندلاں نوں کی لایا۔ ارے فاروق صاحب، کیا ساگ دی ڈیمانڈ ودھ گئی۔ ہائے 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 ہائے، واہ واہ، واہ واہ، واہ۔ ساگ دی ڈیمانڈ ودھ گئی او جند۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ پیر سانبھ کے بنے اتے رکھ نی۔ آہا۔ واہ، واہ، واہ۔ پیر سانبھ کے بنے اتے رکھ نی تے جثہ تیرا کچ ورگا او۔ واہ واہ، واہ۔ کیا بات۔ واہ واہ، واہ واہ۔ تیرا کچ ورگا او۔ جی، جی، شوکت صاحب، دو شعر عطا فرماؤ جی، بسم اللہ جی۔ حیاتی دا سہارا اے نبی دی نعت پڑھ لے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سہارا اے نبی دی نعت پڑھ لے۔ سبحان اللہ۔ واہ واہ۔ ہنیرے وچ ستارہ اے نبی دی نعت پڑھ لے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ غماں وچ مردیاں ہویاں مقدر ہاریاں دے لئی۔ آہا۔ غماں وچ مردیاں ہویاں مقدر ہاریاں دے لئی۔ واہ۔ کنارا ای کنارا اے نبی دی نعت۔ سبحان اللہ۔ ثاقب صاحب، دو شعر سناؤ جی، بسم اللہ۔ دو شعر جی، ایک شعر نعت دا۔ جی، جی۔ کہ زمانہ ہم کو کہتا ہے گدائے مرسل اعظم۔ واہ۔ زمانہ ہم کو کہتا ہے گدائے مرسل اعظم۔ سبحان اللہ۔ خوشا قسمت کہ کرتے ہیں ثنائے مرسل اعظم۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی، صوفی صاحب، صوفی اصغر صاحب۔ مطلع جی۔ جی، بسم اللہ۔ فکراں دکھاں ذہن ایہناں دے کیلے نیں۔ آہا۔ واہ، واہ، واہ۔ فکراں دکھاں ذہن ایہناں دے کیلے نیں۔ واہ۔ نکیاں بالاں دے چہرے اج پیلے نیں۔ واہ، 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 واہ۔ میں نہیں مندا دریا مینوں ڈوب گیا۔ واہ، واہ، واہ۔ مینوں ڈوبن والے میرے وسیلے نیں۔ واہ۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ تصویر دکھاؤ جناب، تے ساڈے ویکھن والیاں نوں، تے نال نال کوئی اک شعر وی تسی غزل دا سنا دیو۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے جناب، سائن کرو جناب۔ کیا بات۔ کر دیو سائن۔ واہ، سائن دیکھو جی، فوٹو بناؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ واہ، واہ، واہ۔ لو جی سجنو، مترو، پیاریو، واہ، واہ۔ ساڈی اج دی ایہہ خوبصورت جیہڑی نشست اے، اس توں پہلے وی اسی ڈھیر ساری ایہہ ویڈیو بنا چکے آں، اوہ وی تہاڈی خدمت وچ پیش کراں گے۔ اور ایہہ ویڈیو جیہڑی اچیچی تہاڈے لئی بنائی اے پوری محبت نال، تسی ضرور اس نوں ویکھو اور ایہدے بارے اپنی رائے وی دیو۔ اللہ سوہنے دے حوالے، جیوندے وسدے رہو۔